حضرت نور الدین زنگی دے بارے پتہ ہے کی مشہور ہے بھائی؟ رسول اللہ انہوں ستیاں کیوں جا جگایا مصر چوں؟ پورے عالم اسلام چوں نور الدین زنگی دا کیوں انتخاب کیتا؟ جدوں اپنی عزت ناموس دا مسئلہ تے حضور نے نور الدین زنگی نو ستیاں کیوں جگایا؟ ساڑھے بزرگاں نے لکھیا اس واسطے حضور نے جگایا کہ انہیں دینی مدرسے قائم کیتے، دوسرا ہے انہیں دارالحدیث قائم کیتے، دارالحدیث قائم کیتے، جانے جگہ جگہ انہیں اپنے شہرہ وچ دارالحدیث قائم کیتے، بڑے بڑے شیخ الحدیث بٹھائے، انہاں کیا پیسہ میرے کو لگو، پوری امت حضور نے حدیث پڑھاؤ حدیث پڑھاؤ حدیث پڑھاؤ۔ نمبر 3 دو گلہ ہو گئیاں، تے نمبر 3 کی گل ہے انہیں کیا انہیں بیت المال جو تنخواہ کدی نہیں سی لئی، اینا 3 وجہ تو راتی ستیاں رسول اللہ نے جا جگایا مصر اچ نور الدین زنگی نو، اٹھائے مدینہ منورہ پہنچ، اب میری عزت کا مسئلہ یہاں پیدا ہو گیا۔ نور الدین زنگی آیا تے جدو انہوں نے قتل کیتا نا گستاخاں نو، تو پھر اینج کہندے جھوڑی کر کے نا اینج اپنا دامن پکڑ کے تے مدینہ پاک دی گلیاں چ نال وزیر بھی تے نال آپ بھی نسی جاوے تے نال روندا جاوے، حضور مینوں اس کام واسطے تسی چڑیا، حضور مینوں اس کام واسطے چڑیا، اے لبیک کرو خوش قسمتی تہاڈی، جلے او قیامت نو آواز لگی کہ او ڈاکو بلاؤ اے ختم نبوت دے کدھر گئے، او مسیتاں دے سپیکر لانے والے نو بلاؤ، او مرزائیے نو بھیڑ بھرا بنانے والے نو بلاؤ، او میچ کرن واسطے مسیتاں بند کرن والے نو بلاؤ، تے جڑے اس ویلے لبیک دے نعرے لا رہے سن انہاں نو بلاؤ۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک لبیک